اللهم كل وليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذا الصوت وفي كل شهر من صوت الليل والنهار وَحَافِظًا وَقَائِدًا وَنَاصِرًا وَدَلِيلًا وَإِنْ حَتَّى تُسْكِنَهُ أَرْضَكَ طَوْعًا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا بِسْمِ اللَّهِ یا کاشف الکرب آن وجہ الحسین اکشف کرب و کرب المومنین بے حق اخی کا یا ویا حجاب ام المسائل ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد بی بی آدی میکو فضا بھین سہارا میں پہلے آکھا ہے میں نے یقین نہیں ادھار حسین نازادار مکان میں کون فضا بھین سہارا بی بی آدیے میں اٹھ نہیں سکتی میں نے پاسے تے آج لگ گئے زراب شریف میں صدقے تھے نوکر بابا جوانیاں مانو میں نوکر بابا میں کون فضا بین سہارا نے آئے وین نبی دی دیدے میں اٹھ نہیں سکتی میں نے پاسے تے آج لگ گئے ذرا بشرید سارے مظلوم کربلا دے ماتمی عزدار مکان واسطے آئیو سیدہ میں مکان واسطے آیا جتنی دیر پڑھ سا میں سید تیری منت نہ کرے سا جڑے دیاں لے بیٹھو تو سہائے چکر آئے بی بی سین فیضا دے پاس دے کیا دکھاریے میں کون گھین جو لے پیو دی کمر ہو دے ہاتھ ناپ کے میں اجڑی دے بی بی آدھیے میں نہ ساوا آج تھی گیا ہے میں نہ پوسے نہ پتا میں صدقے پہاں نو کر بابا نو کر بابا دیا دے پردے ہونے وہ میں کون جن جو لے پیو دی کمر ہو دے
حسین پتھر او میں صدقے تھی ہاں بنی حسین انہاں دا دار دے آنسو قبول فرما مظلوم دے ماتمی آزادار ایویں میں نک پڑھدا واں حسین دے ناں تے ہے کرندی آوے ہاتھ نپ کے چاچا پاکا دی پاک دائی رسول دی قبر تے گھی نہیں ہے میں سیداں دا سامنا چاہنا جو دھی پیو دی قبر تے آئی کیویں ہیں تے وائن کیڑے کیتے نے میں دی سین دی کیڑی آواز آئی ہے آئی آسرے گھن گھن بابے تائی کھڑ نہیں سکدی جھڑ پئی ہے در چلن تے فوجا آمن دے بی بی حال سنے دے سنے دی رہی ہے نوکر بابا او در چلن تے فوجا آمن دے بی بی حال سنے دے رہی ہے روئے دی کئی گال پیو دی قبر تے آترا کیا دے بیٹھی ہے لگی بھات دیر دی چوکھٹ کو نوکر بابا ایڈی عزت والی دھی میں صدقے تھی وہاں دیاں قربان کراں جدہ بابی دی قبر تے چاچا ای دکھ نسے ہو سن پاک رسول ہی تا کوئی دھی نال گال کیتی ہو سی میں دل لا دے تے کوئی تھے کمنٹ سنوا وا سادات تے آزادارا کول دعا گھلن دی خاطر جدہ دھی دا اے حال ڈٹھا نا سرکار محمد مصطفیٰ وت جڑا وائن کیتس تے کوئی وائن سنوے نا کیڑا وائن کیتس میں صدقے تھی مولا دے ذکر دی قسم ہے اج بہو وڈی دیوار ہے روئی سرکار دی آواز ہے یہ کیوں ڈر ڈر روندی ہے کیوں زخم لکیندی ہے کیوں ڈر ڈر روندی ہے کیوں زخم لکیندی ہے کیوں بابے کولوں بچڑی چہرہ تو چھپے دی کیوں بابے کولوں بچڑی چہرہ تو چھپے دی میرا یقین تروڑ ہے بیٹھے سرکار محمد مصطفیٰ دید پاس دے کے چاچا پہلا وین کیتا ہے مدینے دے درو دیوار حل گئے سرکار دی آواز آئی ہے اینا زخم دے بارے کیوں بابے کو ڈسے دینا ہے جائے ویلے دی آئی میں دو ہاتھ پاسے تو چاہے دینا ہے صدقے تھی وا میں دے سامنے مظلوم کربلا دی دکھی ماں دا ذکر لکھا پئے ہاتھ رکھی گڑا سیدہ ای تو وڈی قسم کوئی نہیں مول صاحب جدا میں دے سامنے ایو دکھ لکھی دا پیا پتہ نہیں کتنی دیر میں سید مکان دیتی ہے تے کو وائن چھڑوے نا پورے جمادی اسانی تے کو جتھائیں دو سترہ یاد آگیاں تو میں دی سین کو مکان دے سے سرکار محمد مصطفیٰ دی آواز آئی ہے ہاتھ تے دے تے کئی چاہیا ہے میں دی شان بھولائی کا
अखियां ते लैनी क्यों बचड़ी दा ना चाके हाय शाम आ लेनी वो मैं सदके थी नौ करम बाबा हाथ तेरे ते कै जाया हाथ तेरे ते कै जाया ते निशान भुलाई करे झिड़का मैं थी सुनिया मरनी कबर हलाई डूबे सुननी सरकार मुहम्मा ने मुस्तफा दे मैं सैयदा मेरिया अपने दूधियां छालियां पर मैं कुछ जिक्र की कसम है मेरे सामने सैयदा दा पांच दुख लिखे पाए आज पंजवी दफा मैं दुख पढ़ता पिया जितवी पढ़ मेरे हिस्से की नौकरी तमाम हो गई है मेरे ते सवाल कर बाबे जो दुख पुछन धीरी कबर ते बह के दुख दसाइन जो कोई ना पूरे जमादी सन जिन्हें सतना तेरो से मेरी सैन की आवाज आई है तेरे बाद नबी बाबा घट गुजरी कहिया मत नहीं थैया मैं जख्मी कोई जोड़ सलामत एनी थैया मैं जख्मी सदके सदके एनी थैया मैं जख्मी कोई जोड़ सलामत कबर यात्रा किया बैठी तेरी धीता वी जागते नी पूरे करे दिए कहे भी नहीं पूछा मैं